السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید ہے تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج اسی تہانوں دکھا رہے ہاں جی MF 375 سٹیناڈائن پمپ۔ ایہہ دیکھو جی، ایہہ سٹیناڈائن پمپ آ، 21 ماڈل آ ٹریکٹر تے۔ ایہہ تسی دیکھ لو جی، ہالے ٹریکٹر 104 گھنٹے چلیا وا۔ 104 گھنٹے ٹریکٹر چلیا جی۔ ماشاءاللہ ایہدی سٹیناڈائن پمپ دی ماشاءاللہ کارکردگی بہت ہی اچھی آ۔ جداں تسی کم کردے آ، اوداں دا ایہہ خرچہ کردا۔ اگر تسی تورے پھیرے چ پھردے پئے آ، مطلب آ جا رہے آ، تے ایہدا کوئی خرچہ نہیں ہیگا۔ تے جے تسی وڈا کم کردے آ، تے اوداں دا ایہدا خرچہ وا۔ کوئی ایہہ 85 نالوں وی خرچہ ایہدا بہت کم آ۔ تے ایہدا پریشر پہلے دوستو the claim ہوندا سی، ایہدا پریشر ایہدا زیادہ سی 250 تے۔ ہن ایہدا پمپ the pressure company نے دتا گھٹا، تے جیہدا کر کے ایہدا ٹریکٹر دا زور جیہڑا وا، اوہنوں اینا کو فرق نہیں پیا۔ اوہ ٹریکٹر بند ہو جاندا جدوں زیادہ زور پیندا نا ایہدے اپر، تے ٹریکٹر بند ہو جاندا وا، تے ہور کوئی نقصان وی نہیں کردا، کیونکہ ایہدا پریشر ہن 230 آ۔ اسی ایہدا مگر پارٹ پایا جی ست پھلے چیزر۔ بہت ہی کمال پرفارمنس آ جی ٹریکٹر دی پمپ دی۔ تے ایہہ میں لہٰذا تمام دوستاں نوں ایہی مشورہ دیواں گا کہ ڈرو نہیں، لوکاں دیاں گلاں وچ نہ آؤ۔ ایہہ بہت ہی کمال چیز ہے پمپ۔ تے کمپنی بیوقوف نہیں ہیگی جیہڑی کمپنی آپاں نوں تے 600 گھنٹہ یا 1 سال دی ایہدی وارنٹی دے رہی آ۔ تے تہانوں پتہ وا جیہڑا دوسرا پمپ آ، اوہدی کمپنی 30 گھنٹے گارنٹی دیندی آ، ایہدی 600 گھنٹے۔ ایہدے وچ کوئی خوبی ہیگی تے کمپنی اینی ایہدی گارنٹی دے رہی آ نا۔ تے آہ تسی دیکھو، اسی سٹیئرنگ بنایا سنگل دا، دیکھو ایہہ وی دسیو کیسا بنیا وا۔ تے ساڈے چینل نوں دوستو سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔